لیکن عشق وہی رکھنا ہے, پریت وہی رکھنی ہے, دل وچ محبت وہی رکھنی ہے. اور ہرونی صاحب میں ہر سٹیج تے گل نہیں کرتا, جو میں گل کیمرہ آن کرنا چاہنا, جے انج دا بیان تسی سنیا ہویا تو میں ذمہ دار ہوں. جے توڑے سینے وچ انشاءاللہ ٹھنڈ نہ پئی پھر بھی ذمہ دار. کرسی تے بہو جتھے مرضی بہو, پر زہرا دے بابے دا نوکر بن کے بہنا جے, حسنین دے نانے دا نوکر بن کے بہنا جے. تے جو بابا جی کرسی تے بھی علی علی نہ ہوئے, کرسی تے بھی مصطفیٰ مصطفیٰ نہ ہوئے, تے گل کی ہے توجہ فرمایا جے. اج ماں دی شان تے باپ دی شان میں پڑھنی, لیکن اس ماں دا ذکر کرنا ہے جس ماں دے صدقے ماواں نو جنتاں ملدی ہیں. ایک باری آکھیا جے سبحان اللہ, اچھی آواز نہ آکھیا جے سبحان اللہ. میں بابا جی آتو بھائی تھوڑی ماں دے اسالے ثواب دی محفل ہے, مینوں نہیں پتا تسی کتھے بیٹھے ہو, لیکن تھوڑے بھائی بیٹھے نے, تسی توجہ نہ ذکر سنیا جے تے انج سننا ہے, دعا کرنی کہ یا اللہ جس ہستی دا جس بی بی دا ذکر اسی اس میرج حال وچ بیٹھ کے کرن دے ہاں, اس بی بی دا صدقہ اللہ انہاں دے والد دی بھی بخشش فرمائے, والدہ دی بھی بخشش فرمائے. کائنات والو اج میں اس بی بی تو ذکر شروع کرنا چاہنا جدا سجدہ نہیں مکدا پر رب دی رات مک جاندی. جی ہن میں عشق ویکھ لینا توڑا جننے بندے میرے ہر بندے تے نظر ہے, تے میں ویکھ رہا ہرونی صاحب نے بڑی اچھی حاضری پیش کی تھی, دوسرے ہرونی صاحب نے ماشاءاللہ انہاں بھی. اے میں ہن نوکر آ گیا زہرا پاک دی گلی دا, ایک حقیر جا بندہ, میری گل بھی توجہ نہ سماعت فرمایا جے. جے ایک بندے تے اکھ وچ میریاں پینا ماواں دی اکھ وچ ایک اتھرو بھی آ گیا, زہرا پاک دا صدقہ اللہ اس محفل نو قبول فرما لینا. توجہ فرمایا جائے بابا جی. اس ماں دا ذکر کر لگا جس ماں تو ماما نو عزت ملی, جس ماں دا صدقہ ماما نو پردہ ملیا, جس ماں دا صدقہ ماما نو عظمت ملی. توجہ فرمایا جائے. میں کتاب اندر پڑھیا, ہرونی صاحب توجہ, میں کتاب اندر پڑھیا کہ جناب زہرا پاک 6 مہینے تک اپنے بابا دے جان تو بعد زندہ رہیاں. کنے مہینے میں میرے تک آواز ہے بڑی جی, بڑی مہربانی. جڑے بولن دے اللہ تھوڑی زبانوں سلامت رکھے. چپ کر کے بہن والا بھی ٹر جانا ہے, بول کے اٹھن والا بھی ٹر جانا ہے, لیکن میں گل کرنا جدی زبان تے زہرا دا ذکر آ گیا نا, اللہ دی عزت دی قسم جے جاندیاں محفل قبول ہوئی تے تیرے دل وچ سکون آیا. گل کری جناب والا 6 مہینے تو بعد جناب زہرا پاک زندہ رہیاں نے. تاریخ لکھ دیئے کہ 6 مہینیاں وچ زہرا پاک مسکرائیاں نہیں. اللہ دی عزت دی قسم ہے آتف بھائی, جنہ دے باپ ٹر جانا انہاں تیاں نو پوچھیا کرو, جنہ دی ماں ٹر جائے نا انہاں تیاں نو پوچھیا کرو کہ ماں دا پیار کی ہے, باپ دا پیار کی ہے. ایویں تے نہیں بابا جی کسے شہر نے آکھیا, شہر بول کے آندا تیاں لئی پردے پترا لئی جگیرا چپ رہنا, اے لوگ چپ رہنا, اے موہ گجی نہ کہنا, چپ رہنا, اے موہ گجی نہ کہنا, تیاں دیاں تکیں تیرا. بابا جی میں کتاباں ادھر پڑھیا, جنابی علی اپنے میڑے وچ آئے, اے ویڑا آ ویڑا ہے جتھے نبی دی بیٹی چل دی جے, اے ویڑا آ ویڑا ہے جتھے حسنین دی ماں چل دی جے, اے ویڑا آ ویڑا ہے جتھے علی دی زوجہ چل دیاں نی, جدا نا سیدہ ہے, جدا لقب طیبہ ہے, جدا لقب طاہرہ ہے, اے ویڑا علی دا ویڑا ہے. بابا جی جنابی علی آئے نی, ہر مسلمان توجہ کر یار, جنابی علی آئے نی, جنابی علی نے آ کے ویکھیا اج حسن بھی تیار, اج حسین بھی تیار, اج سیدہ زینب بھی تیار, اج زہرا پاک نے بچیاں نو نوایا, کدی حسنین سینے لمیاں
سنی مسلمان آلے نبی دا حبدار بیٹھا ہے کبھی جناب حسن دا متھا چمدیاں جے کبھی حسین دا متھا چمدیاں کبھی زینب نو سینے لاندیاں تے رو رو کی آندیاں کیے ماں دے جان دا ویلا آ گیا تیری ماں جدائیاں با چلی اے حسن ویکھ لے حسین ویکھ لے انہاں دا ساتھ دینا میں کتاباں اندر پڑھیا کائنات والیا جنابی علی ویڑے وچ آئے جنابی علی آئے سیدہ پاک نے جنابی علی نے عرض کیتی ہے علی جی حسن تے حسین انہاں نے دے روزے تے بھیجیا نے حسن بھی گئے حسین بھی گئے سن محرم دا مہینہ قریب حسین دا ذکر قریب سن توجہ کریار جس ویلے جنابی علی نے بھیجیا زہرا پاک نے بابا جی ہاتھ جوڑے رو کے آتے علی ان سال تیرے نال رہی کبھی کسی چیز کا سوال نہیں کیتا اللہ تیری اتھروں نے سلامت رکھے میں کائنات محمد دی بیٹی دا ذکر پیا کرنا حسین دی ماں دا ذکر کر رہا ہاتھ جوڑ کے آتے علی میں ٹر چلی میں ٹر چلی میں ٹر چلی علی میں ہاتھ جوڑے اگر تیرے تے میرے کوئی غلطی آ گئی میں زہرا ہاتھ جوڑ کے آنی علی معافی دے دیا جائے علی تسی سخیاں دے سخیاں تسی تاجدار تسی غمخار جنابی علی نے ہاتھ کھولے ہاتھ کھول کے آخیا زارا انج دیاں گلاں نہ کری جے تسی ٹر گئے حسین دا کی بنے گا جے تسی ٹر گئے حسن دا کی بنے گا اوے بھائی آدم دیوار دے ختم بھی چونا لیا سینے پھٹ جاندے جے اج محمد دی بیٹی رو رہی جے اج مصطفیٰ دی لختے جگر روئی جے جنوں ویکھ کے میرا نبی اٹھ جاندا جے جنوں ویکھ کے کملی والا اٹھ جاندا سینے لا کے آندا فاطمہ تو محمد جگر دا ٹکڑا میں کائنات والیو اج فاطمہ رویاں اج جنابی علی نے ہاتھ چھڑائے فرمایا فاطمہ انج دیاں گلاں نہ کریا تواڈے نال بڑی سونی گزری ہے تواڈے نال بڑی چنگی گزری ہے جناب فاطمہ عرض کر دیاں نے علی جی میں ٹر چلی جے پر جاندی واری تھوڑیاں گلاں کرنیاں نے جناب علی فرمان نے فاطمہ بول فرمایا علی پہلی گل جدوں میں دنیا تو چلی جا میرے حسن رون نہ دیا کائنات والیو اج بھی ماما دنیا دی جان وڈیاں پتراں نے کول بلاندیاں ہرونی صاحب بلا کے آندیاں تو وڈا ہے اپنی بہناں واسطے دروازے بند نہ کری اپنے ویراں واسطے دروازے بند نہ کری اج نبی دی بیٹی بھی روندی جنابی علی دے سامنے لوگ ہاتھ جوڑ دے اللہ تیرے سینیاں نو سلامت رکھے رو کے آخیا علی حسن نال پیاری کریا حسین نال پیاری کریا اے میرے پیارے بیٹے نہیں اج تک کبھی تکلیف نہیں آن دیتی اے علی حسن بھی میرے سینے دی ٹھنڈی حسین بھی میرا لختے جگار جناب فاطمہ فرماندیاں علی میں ٹر چلی پری جاندی وری کہہ چلی علی جب میں دنیا تو جاواں میرا جنازہ رات نو لے کے جایا جے مسلمانوں سینہ پھٹ جاندا جناب علی بھی رو رہے جناب فاطمہ بھی رو رہی فرمایا علی میں او دی ماں جدا نام حسین میں او دی ماں جدا نام حسین میں او دی ماں جدا نام زینب کائنات والیو اے پردیاں والی خاتون
जन्नत हरूनी साहब फरमाया दी रात नू लैके जाया रे मेरे सिर दा वाल किसे वेखिया नहीं फातिमा दी तमन्ना बन गई जे जदों दुनिया तू जावा मेरी मैयत नू वेखे कोई ना मेरी चारपाई नू वेखे कोई ना मुसलमाना तवज्जो करी आज जदों तीसरी गल की थी फरमाया अली मैं टुर चली मैनू भुलिया जे ना जदों मेरे बाबे दे रोजे ते आवा कभी मेरे रोजे ते आ जाया जे कभी मेरी कबर ते आ जाया रे अली कभी कभी आ जाया रे जनाबी अली वीरोर हरुन साहब जनाबी अली वीरोर शेर खुदा वीरोर मियाँ साहब ने नक्शा बयान किया मियाँ साहब ने टुर गए ने जनाब सैयदा ने इशारा किया इशारा करके फरमाया इंज नाने दे रोजे बाबे दे रोजे वाली इशारा किया है आतो भाई इशारा करके फरमाया अली टुर गए ने दिलदार दिला दे सुनिया जे टुर गए ने दिलदार दिला दे ते वतना चके मोहारा उजड़ी बस्ती नज़ीरी आवे हरुनी साहब कदी भाई आसफ ने पूछिया कदी भाई आसफ ने पूछिया जदों मां जिंदा सी फिर किन्नी रौनक वेड़े विच लगदी सी जदों बाबा जिंदा सी फिर किन्नियां रौनकां वेड़े विच लगदियां सन ओए पोतरे दादियां नूं जफे मार देन ओए पोतरियां दादियां नूं जफे मार दियां ओए लोगो अल्लाह दी इज्जत दी कसम जदों छां टुर जांदी जदों छां मुक जांदी फिर वेड़े विच रौनकां नजर आंदियां कोई नहीं उजड़ी बस्ती ओए नज़ीरी आवे ते कंड दिती जदे यारा फरमाया अली मेरा दिल नहीं लगेगा अली की करा हुन जिंदा रहन जी नहीं करदा सीने लाने वाला बाबा टुर गया गोद विच खिडाण वाली अम्मा खदीजा टुर गई अली हुन मदीने रहन जी नहीं करदा ओए लोगो अल्लाह दी इज्जत दी कसम ओए पेके ओना तक आंदा जिन्ना तक वेड़े विच मां आंदी है ते मेरियां मावां भैणां बैठियां ने पेके ओना तक आंदा जिन्ना तक चिट्टी दाड़ी वाला आंदा बाबा इन्हां अखां नाल वेखिया ओ वीर दरवाजे बंद कर छड्डदे भैणां नूं वेड़े वलन देंदे कोई नहीं बाबा जी इन्नी गल जनाबे फातिमा करदियां ने जनाबे हसन जनाबे हुसैन हरुनी साहब नाने दे रोजे ते पहुंचे हुन गल दर्द दिल नाल सुन जाई उतों ही आवाज आई ओए हसन नाने दा रोजा ते फिर भी वेख लेना जे ओए मां टुर चली जे ओए मां टुर चली जे सीने लाण वाली टुर चली बाबा तवज्जो करी बड़ी मेहरबानी अजी अखां चुमन वाली टुर चली अजी कपड़े पाने वाली टुर चली हसन ते हुसैन जांदी वाली मां नूं मिल लो ओए मां जुदाइयां पा चली जे हरुन साहब जी तू जुमला बोलना मेरा सीना डुब डुब जांदा जे ओ जेड़ा जन्नत दा सरदार जिद
دی ماں جنت دی سردارن ہوئے جڑا گلیاں وچ چلے تے محمد راضی ہوئے جڑا گلیاں وچ چلے ابو بکر سینے لائے جڑا گلیاں وچ چلے علی سینے لائے جڑا حسین گلیاں وچ چلے عمر کندیاں تے چک لیندا اے جی انہاں دی ماں جاندی بھائی آتف سال اج تیری تے میری ماں دا آخری ویلا ہوئے میں ویکھیا پتراں دیاں چیخاں نکلی جاندیاں جے اوے تیاں دیاں چیخاں نکلی جاندیاں جے بابا جی اللہ دی عزت دی قسم اٹھا کے آنا میں کل جنازے وچ شامل سا ہارونی صاحب جڑی ماں دنیا تو گئی ہے او دیاں 6 تیاں نے 6 تیاں چھوٹیاں چھوٹیاں جے ماں دی 4 بھائی نال جفے مار دیاں جے تے رو رو کے آندیاں نے نی اماں کدے سہارے چھڈ کے ٹر چلی ساڈا تے ویر بھی کوئی نہیں ساڈا تے ویر بھی کوئی نہیں نی اماں کدے سہارے چھڈ کے ٹر چلی اللہ دی عزت دی قسم کائنات والیا اوے عورتاں دیاں چیخاں نکل گئیاں جدی چھوٹی جی بچی بستہ لے کے آئی رو کے ماں دا متھا چم دی تے رو کے آندی اماں ہن دس میرے سکول کنے آنا ہے میرا پتہ لین کنے آنا اللہ دی عزت دی قسم لگا اج نبی دی بیٹی جا رہی ہے اج محمد دی لگتے جگری جا رہی ہے حسن تے حسین آئے آ کے دروازہ کھڑکایا فضا پوچھ رہیاں نے کون فرمایا اماں فضا دروازہ کھول اسا اماں دے قدم چوم دے اسا مان سینے لانا اج کسی آگیا تھوڑی ماں ٹر چلی اے لوگا میں اکھیاں جوڑنا میرا ترلا من لیا جناب حسین آئے جناب حسین آئے بی بی فضا آندی پترا روٹی لے آوا حسین رو کے اندنی اماں کیویں دیاں گلاں کرنی ہے جس ویڑے وچ ماں جاندی ہووے اوتھے پتراں نوں روٹیاں نہیں سجدیاں اوتھے تیاں نوں روٹیاں نہیں سجدیاں جناب والا جناب فاطمہ بنی آئیاں حسین نے ایک لت نو جپا ماری آئے حسین دوسری نو جپا ماری آئے رو کے آندیاں نے نی اماں تو ٹر چلی ہے جاندی باری مل کے بھی چلی نہیں سا دس کدے سارے چھڑ کے چلی ہے نی اماں ساڑے تے کھیڈن دا ویلا ساڑے تے کھٹونیاں نال کھیڈن دا ویلا نی اماں ٹر چلی ہے نی اماں ٹر چلی نی اماں ٹر چلی ایویں تے نہیں آکھیا ماواں لئی ماواں دے اوے دل نرے مغلاباں تے نہ کرن قبول جدائی پتراں دے اوے لکھیاں چھپاون تے نہ کرن کدی برائی اس کی جنت اوے جانا یاد میں جس ماں دی قدر نہ پائی بابا جی دارا باغ نے سینے لایا ہے فرمایا حسین رونا حسن رونا ہاتھ جوڑ کے اکھانی اماں ٹر چلی جائے بابا اللہ تیرے اتھواں سلامت رکھے اج نبی دی بیٹی دے غم وچ رویا ہے میں تو بھی ہاتھ جوڑ گیا نا مولا جڑے روندے پیلی میری ماواں بہنا رویاں نی انہاں ماواں نوں کدی دھیاں دا غم نہ دیویں انہاں باپ نوں کدی دھیاں دا
गम ना देवी। अज मदीने अंदर को हराम मचन वाला है, अज वेड़ा उजड़न वाला है। अज सैयदा जा रहीआं रो के आंदियां ने हुसैन तू ते अम्मा दे सीने दा जिगर, हसन तू ते मां दा जिगर, ज़ैनब तू ते मां दी ठंडे। बाबा जी सैयदा जुल्फा विच हथ फेर दियां नी, सैयदा ज़ैनब दियां चीखां निकल गईयां नी, रो के आंदी नी अम्मा मैं ते तेरी लाडली वा, दस मैनू किते सारे छड़ के चली है, दस मैनू सीने कौन लाएगा। ए बाबा जी तवज्जो करिए, आज जनाबे ज़हरा पाक भी रो रही, जनाबी अली भी रो रहे, जनाबे फिजा भी रो रही। अज अली शेर खुदा दे कर क़यामत बरपाए, अज मां पी जांदी जे, अज मां पी जांदी जे, अज मां पी जांदी जे। हरुन साहब मां ने हसन सीने लाया, हुसैन सीने लाया, ते रो के आखिया वे पुत्रो ओ वेला याद जे, अम्मा जी केड़ा वेला। फरमाया लोरियां कुरान दियां देंदी रही, आटा कुरान पढ़ के गुनदी रही, रोटियां कुरान पढ़ के देंदी रही। जी अम्मा जी याद। फरमाया हुसैन तेरा झूला जबरील झूलांदा रहा। जी अम्मा जी याद। फरमाया पुत्रो जांदी वरी मां कह चली जे, वे पुत्रो जे फातिमा दे लालो, फिर नाने दे दीन तू कट जाया जे, फिर नाने दे दीन तू मर जाया जे, फिर नाने दे दीन तू गर्दना कटा दिया रे। वे हुसैन पुत्र अपने नाने दा कुरान ना डिगण देवी, अपने नाने दी शरीयत नू डिगण ना देवी। वे हसन तू भी सुन ला, नी ज़ैनब तू भी सुन ला, तेरे नाने दे मुश्किल वेला आना, ओदे दीन दा तारा तारा आना। हुसैन तेरी लौट पैनी, हुसैन डोली ना, मैं तो जकर यार हुसैन डोली ना। बाबा जी जनाबे हुसैन जफा मारिया, रो के आंदे ने नी अम्मा मेरिया रगां विच अली दा ख़ून, मेरिया रगां विच फातिमा दा ख़ून। नी अम्मा रोना जिद्दा मुश्किल वेला आ जाए, हुसैन तियारी हसन तियार। बाबा जी फिर कायनात ने मंजर वेखिया, 10वीं मुहर्रम दे दियाड़ आया, 10वीं मुहर्रम दी फजर दी अजान दा वेला है। जनाबे हुसैन अली अकबर नू बुलाया, फरमाया पुत्र अली अकबर आ रहा। जी बाबा यू कम आवे। फरमाया अली अकबर अज करबला दे टिब्बे ते चढ़ जा, अज नाने दी अजान सुना दे, अज नाने दी अजान सुना दे। कायनात वाले सीने फट जांदे। इस्लाम दी तारीख अंदर दो अजाना बड़ियां मुश्किल होइयां ने। एक अजान 19 रमजान हुई जे, जड़ी जनाबे वाला कूफे दे विच जनाबी अली आखी जे। एक अजान करबला दे टिब्बे ते होई है, जड़ी हुसैन दे पुत्र अली अकबर आखी है। अजान शुरू हो गई, हैमिया विच रोण दियां आवाज़ां आन लग पईयां। मेरा हुसैन भी रो रहा है, जानसार भी रो रहे हैं। हुसैन फरमांदे ने अली अकबर आ बाबे दे सीने लग जा। हरुन साहब इन्हां अखां नाल वेखिया 18 साल दा नौजवान होवे, ओए मावा गलियां विच टकरा मारदियां जे। बाप नू चार भाई दे नेड़े नहीं होण दिता जांदा। अज हुसैन दा अली अकबर जिन्हों लोरियां कुरान दियां दित्तियां गईयां ने, जिदों लोरियां जनाबे वाला मुस्तफा ते दरूद दियां दित्तियां गईयां ने। बाबा जी हुसैन फरमांदे ने अली अकबर वे पुत्रा तेरी शक्ल मेरे नाने
لوگو اللہ دی عزت دی قسم ہے کوئی حسین ورگا لے کے دیانا کوئی حسن ورگا لے کے دیانا ایک پاسے ہزاراں دی تعداد ایک پاسے حسین ابن علی ایک پاسے حسین ابن علی ایک پاسے حسین ابن علی جدا بابا بھی شیر جدا ویر بھی شیر جدا نانا نبیاں دا امامی آخری گل کرنا چاہنا توجہ کر یار رو گیا کھیا علی اکبر تیرے جان دا ویلا ہی آ گیا بابا جی جنابی علی اکبر نے ہاتھ جوڑے رو گیا کھیا بابا اجازت آوے جاندی واری مان الملاقات کر لا ہارونی صاحب اج کوئی پتر سودیا جا رہا ہوئے ایئرپورٹ ماواں نو جفے مار دے روندے ایئرپورٹ دیاں نو جفے مار دے روندے اے تے او نبی دی آلی جدے نال مدینہ وسدا سی اے تے او نبی دی آل جدے نال جگ وسدا سی جنابی علی اکبر نے ماں دیا قدماں نو ہاتھ لائے ہارونی صاحب رو کے آکھیا نی اماں پتر نو اجازت دے دے تیرا علی اکبر ٹری آئی تیرا علی اکبر ٹری آئی سینے پھٹ جاندے تیرا علی اکبر ٹری آئے میں کتاباں اندر پڑھی آئے جناب علی اکبر دی ماں نے سینے لایا سینے لا کے فرمایا علی اکبر لکھ واری جا واری واری جا آج تیرے بابے تے مشکل ویلا آئی آج حسین تے مشکل ویلا آئی جڑا اپنے نانے دے کندیاں دی چلدا رہیا ہے نانا سجدے وچ آندا سی حسین کندیاں دی آندا سی اس واسطے کسی آکھیا علی اکبر اجازت لے کے کربلا ٹرے جا کے فرمایا کمینیوں آ جاؤ جے تسی یزیدی ہو پھر میں حسینی آخری جملہ جے تسی یزیدی ہو پھر میں حسینی کسے شہر نے ایمین نہیں آکھیا جنابی علی اکبر نو پیاس نے ستایا مڑ کے خیمے والا عرض کی تھی بابا ایک گھٹ دے دے اینا یزیدیاں لئی تیرا علی اکبر کلہی کافی ہے جناب حسین پاک نے زبان چسایا ہے فرمایا علی اکبر قربان ہو جا وہ پترا زندہ خیمے والے نہ آئی امیتے نے کسی آکھیا تین دن دے تریا سید تے ہویاں سب دیاں خوشیں کے زبانہ پھر بھی ودی ودی اے لوگوں پھر بھی ودی ودی اے جانا دتیاں میرے علی دے شیر جوانا یہ کے بعد دیگر شہادت ہو رہی ہیں میرے امام دیواری آ گئی اے ویلے مڑ مڑ نہیں ہونے اپنے سینے وچ ٹھنڈی پا کے جا اے وقت پھر نہیں ہونا ان جدیاں تقریراں میرے کلو پھر ہونیاں کوئی نہیں اوے لوگو کائنات رب دی عزت قسم جدو حسین ابن علی قربان آیا جنتیاں حوراں وی رویاں آسمان دے فرشتے بھی روئے زمین دا ذرہ ذرہ رویا ایمی تے نہیں سی کسی آکھیا جناب حسین اس دین تو قربان آگے انا للہ و انا الیہ راجعون قتل حسین اصل میں نا بابا جی جیسا میں نے لیا پھر توجہ تسی بھی تے کر جاؤ نا پھر عشق تسی بھی تے کر جاؤ نا کل قبر وچ جائے ساڑے متھے تے مور لگی ہوئے
اے یزید والا نہیں حسین والا ہے قتل حسین اصل میں مر گئے یزید آخری شعر جدی تمنا پڑے میں نہیں کسی نے ہر کہنا قتل حسین اصل میں مر گئے یزید ہے قتل حسین اصل میں مر گئے یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اسلام زندہ ہوتا ہے ہر کربلا اللہ پاک دعا کر اللہ میرے گناہگار دی حاضری قبول فرما تسا محبت نہ سنے جنہاں دے اتھرو آئے اللہ انہاں دے اتھرواں دا صدقہ قبول فرمائی آمین وما علیہ